زندہ باد ایو بند بارا رپیٹ کر رہے ہیں کربلا دیاں تپدیاں ٹپیاں تے اہل درد والے واسطے جڑے نبی کریم رحمت اللہ العالمین ماک محمد مصطفیٰ نال محبت کرتے ہیں اور انہاں دی آل پاک کربلا دیاں تپدیاں ٹپیاں تے نہیں بیج یزید نو بون دیتا حضرت امام حسین علیہ السلام فرمایا نانا جی توڑے اس نواسے دا سر جا سکتا لیکن میں اپنی گل تو نہیں پچھانتا گا راوی لکھتے ہیں کربلا دیاں تپدیاں ٹبیاں تے نہیں بیج یزید نو بون دیتا ایسا حق دا پرچم بلند کیتا ایسا حق دا پرچم بلند کیتا باطل تائیں ذرا نہ کھلون دیتا آپ لٹیا گیا حسین پاوے ڈنگا دین دا وال نہیں سوڑ دیتا آپ لٹیا گیا حسین پاوے اپنا پاویں سر قلم ہو گیا نا آپ لٹیا گیا حسین پاویں ڈنگا دین دا وال نہیں سوڑ دیتا پڑھیے صلی اللہ نبینا صلی اللہ محمد توڑے میرے پیر سید نصیر الدین نصیر گولڑے دے شہنشاہ ایک دن میں پوچھا میں کیا شاہ جی کتا چانل میں کے کیوں پھونکتا ہے تے میری سرکار آل نبی اولاد علی سید نصیر الدین نصیر فرمان رہے آؤ بچڑے سائیں زویل گجرات آلیا اس کتے دا چانل ویر نہیں ہوتی روشنی نہ ویر پڑھئے صلی اللہ نبینا صلی اللہ محمد ایون جڑی ربائی پیش کر رہے ہیں بڑی ڈاڑی ربائی جدو نور نے خاک پسند کی تھی جدو نور نے بیجو مہربانی در اچھے لوگ چنگے لوگ تے درد والے لوگ جدو نور نے خاک پسند کی تھی تے پہ خاک غمنا جدو نور نے بابا سید منیر شاہ سرکار نے تو جو کرنی ہے جدو نور نے خاک پسند کی تھی تے پہ خاک غمناک دا مل گیا پھول آدم دیا نہ پھول سمجھی کسے گل اٹھیا تو پھول گیا کسے گل اٹھیا پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم دا نور بیٹھ لیا بابا جی آدم علیہ السلام دوبارہ رپیٹ کر رہے ہیں جدو نور نے خاک پسند کی تھی پہ خاک غمناک دا مل گیا پھول آدم دیا نہ پھول سمجھیا کسی گل تے آدم بھول گیا جز دولت کلی خزانے آندی جز دولت کلی خزانے آندی جدھر جز گئی ادھر کھل گیا سردار پردے پھر نور والا رال پھر کھل گیا پڑھئے صلی اللہ کھوارا لے پران شریف آڑے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اگے ہی پتہ ہے کہ پاکستان دے بڑے بڑے عاشق نبی پاک لے ذرا گھوم پیرے پڑھئے صلی اللہ نبینا صلی جس دے عشق دے اج تک این چرچے اور رموت پیار حسین دائی جس دے عشق دے اج تک این چرچے اور رموت پیار حسین دائی کھا گئی موت یزید
غور لبن کھاگی موت یزیدیاں ساریانو تے زندہ باد پروار حسین دائی آوے لا دشت کربلا اندر لگا ہویا دربار حسین دائی دیکھو دینا کہ سرکار بیٹھے جو پیتا بیادار حسین دائی پڑھئے صلی علی نبینا صلی علی محمد پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرکار مدینہ درود پاک دی بات عارف کھڑی رومی کشمیر ادب دے بادشاہ کھوار آلے ہو پران شریف آلے ہو اور بھی جس گرانت لوگ آئے ہو توڑے اور میرے میاں محمد صاحب کیونکہ فقر کل جان داس رہے تو جناب میاں صاحب دا سبحان اس مقام دا جو ملک حضور صاحب نے کیا ہے کہ سائیں حسیب اللہ آپ دے نال میاں محمد صاحب رحمت اللہ علیہ دے نال تے سرکار میاں صاحب فرمایا حسیب اللہ اس کھوہ تو پانی پر کے لیا جس ویلے سائیں حسیب اللہ تھے گئے راجدوت فیملی دے بندے سان جس ویلے بندہ فقیر دے لڑ لگتا ہے تو پھر انہوں کمیت ذات بات بھول جاتی ہے کھوہ تے گئے تو تھے چند بیبیاں پانڈے توڑیاں تو کسی بیبی نے پکڑ لگ پیا سائی حسیب اللہ تے زین چھ مرشد دا خیال آ گیا وہ کھوہ میں تے مرشد دا فرمان بھول گیا جلدی واپس آیا تو میاں صاحب رحمت اللہ علیہ رومی کشمیر نے آکھیا حسیب اللہ تینوں ٹوریا پانی لین تو تھے کیڑے تیانے پہ لگا رہے ہیں آکھیا سرکار بس آج دی غلطی دی معافی دو اندہ کدی غلطی نہ ہو سی تو میاں صاحب عارف کھڑی رومی کشمیر میاں محمد صاحب رحمت اللہ علیہ لکھ دینے کہ سائیں حسیب اللہ صاحب سرکار فرمایا آسان گال سمجھائی سخن دے سرکار میاں صاحب نے کڑی گال لکھی آپ فرما دینے